ایہہ نیں جی استاد قمر چوہے پھڑن آلے، جیہڑے اس وقت پاکستانی سوشل میڈیا تے وائرل ہو چکے نیں۔ جتھے پاکستان دی بڑی بڑی فیکٹریاں تے ملاں دے مالک استاد قمر کولوں ٹائم لے چکے نیں، اوتھے ہی پاکستانی سوشل میڈیا دے بڑے بڑے چینل استاد قمر کولوں انٹرویو لین لئی ترس رہے نیں، لیکن استاد قمر کول انٹرویو دین لئی ٹائم نہیں۔ میں کہنا کہ استاد قمر نوں خراج تحسین پیش کرنا چاہیدا ہے کہ جس ملک دے وچ اتنے سارے ادارے تے سیاستدان ملک دے خزانے نوں چوری کرن آلے چوراں نوں نہیں پھڑ سکی، اوتھے استاد قمر نے پورے ملک دے چوہے پھڑن دی قسم کھا لئی۔ تے جے پاکستان وچ مہنگائی دا تساں اندازہ لانا ہووے تے استاد قمر توں وی اندازہ لا سکدے ہو کہ انہاں نے وائرل ہوندیاں ہی اپنا ریٹ we دگنا کر دتا ہے۔ ایہہ سنو۔ جی السلام علیکم، میں استاد قمر گل کر رہیا تے مینوں واٹس ایپ تے میسج آ رہے نیں، "استاد جی، تسیں کارڈ تے پہلے 60 روپے لکھے سیگے تے ایہہ 100 کرتا اے۔" بھائی جان، ہن نئے سال دا نیا ریٹ 100 روپیہ، فی چوہا 100 روپے میں ماریں گے۔